ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد کرو، ان کی آمد پہ خوشیاں، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، مومنوں محفلوں کو سجایا کرو، مومنوں۔ میں قرآن پڑھ دینا، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، مومنوں محفلوں کو سجایا کرو، محفلوں کو سجایا کرو، مومنوں محفلوں کو سجا۔ کوئی پوچھے کیوں محفل سجان دے ہو، دسو ساڈا نبی آیا ہے، ساڈا نبی امام الحق علیہ السلام دے غلاموں، میرے نبی امام الانبیاء دے صحابہ مسجد نبی دے اندر جلوہ گر نے، صحابہ اکرام رضوان محفل سجا کے بیٹھے نے، امام الانبیاء علیہ السلام دے صحابہ اکرام رضوان وچوں امام دا ایک غلام بولے، فرمایا سن لو مدینے دے تاجدار دے غلاموں، رب العالمین نے آدم علیہ السلام نو بڑیاں شاناں دتیاں نے، آدم علیہ السلام نو اللہ نے بڑے مرتبے عطا کیتے نے، حضرت آدم علیہ السلام نو بڑیاں عزتاں عطا کیتیاں نے، کیوں حضرت آدم علیہ السلام نو اللہ نے آدم شفیع اللہ بنایا ہے، آدم علیہ السلام نو اللہ نے شفیع اللہ بنایا وے، اور جس ویلے او صاحب جناب بیٹھے نے، ایک اور صحابی کھڑے ہو گئے، آکھیا بالکل دی اندر شک کوئی نہیں، آدم علیہ السلام شفیع اللہ بن کے آئے نے، حضرت جناب آدم علیہ السلام نو بڑا اعلیٰ مقام اللہ نے دیتا ہے، پر سن لو نبی دے غلاموں، حضرت ابراہیم علیہ السلام دی کنی اعلیٰ شان ہے، حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے اپنا خلیل بنایا وے، اپنا یار بنایا وے، اپنا خلیل اللہ بنایا وے، جس ویلے یہ گل ہوئی جناب تیسرے صحابی اٹھے، آکھیا سن لو نبی دے غلاموں، حضرت جناب موسیٰ علیہ السلام نو اللہ نے اپنا کلیم بنایا وے، بڑیاں شانہ دیتیاں نے، ادھر امام الانبیاء خرامہ خرامہ، آہستہ آہستہ تیرے تے میرے نبی امام الانبیاء مسجد نبوی شریف دے اندر جلوہ گر ہو گئے نے، امام الانبیاء تشریف لے آئے نے، میرے تے تیرے آقا امام الانبیاء نو آدیاں ویکھیا، جدو امام الانبیاء علیہ السلام نو آدیاں ویکھیا، ہواواں تے فضاواں نے بھی یہ ہوئی کیا ہونا ہے، تسی آئے تے کھڑ پیاں بہاراں تسی آئے تے کھڑ پیاں، ہر ایمان والا یہی گل کردا ہے، چونکہ 12 ربیع الاول شریف دا اے ماہ مقدس ہے، اے دی اندر ایمان والا، ہر ایمان والا یہی تقاضا کر کے کہندا ہے، سن لو کائنات والیو، اے ساڈا نبی آیا جے جدے آن دے نال بہاراں بھی مسکرا پیاں نے، کنو جناب والا چین تے سکون ملیا ہے، تسی آئے تے کھڑ پیاں، تسی آئے تے کھڑ پیاں بہاراں، یا رسول اللہ دا چین پایا بے قراراں، دلاں دا چین پایا بے قراراں،
انبیاء کریم آقا علیہ السلام دے صحابہ ایک نے آکھے آدم نو اللہ نے شفیع اللہ بنا کے کلے آوے میرا ذوق تے وجدان آندا ہے دوسرے نبی پاک امام الانبیاء دے غلام جدو آدم علیہ السلام دا شان سنیا تے آہدے ہونگے سبحان اللہ دوسرے صحابی بولے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے خلیل اللہ بنا کے کلے آوے تیسرے صحابی بولے موسیٰ علیہ السلام نو کلیم اللہ بنا کے کلے آوے جس ویلے امام الانبیاء علیہ السلام تشریف لے آئے میرے تے تیرے آقا امام الانبیاء نے اپنے صحابہ دی گفتگو نو سنیا نبیان دا تذکرہ سنیا اللہ دے نبیان دے ذکر نو سنیا ایک صحابی بولے آکھیا سنو میرے نبی دے غلاموں آدم نو اللہ صفی اللہ بنا کے کلے آوے ابراہیم علیہ السلام نو خلیل اللہ بنا کے کلے آوے موسیٰ علیہ السلام نو کلیم اللہ بنا کے کلے آوے عیسیٰ علیہ السلام نو اللہ نے روح اللہ بنا کے کلے آوے سرکار نے ساری گفتگو لئی سن حضور امام الانبیاء علیہ السلام مسکرا پہ سرکار نے فرمایا صحابہ جی آقا فرمایا ہے صحابہ تہاڈی ساری گفتگو میں سن لئیے بے شک آدم نو اللہ نے صفی اللہ بنایا وے اے نہیں فرمایا کہ ذکر نہیں کری دا ذکر دی محفل نہیں سجائی دی نہیں میرے آقا امام الانبیاء نے فرمایا صحابہ سن لو بے شک اللہ نے آدم نو صفی اللہ بنایا ہے بے شک اللہ نے ابراہیم نو خلیل اللہ بنایا ہے بے شک اللہ نے حضرت جناب موسیٰ کلیم اللہ بنا کے بھیجے بے شک حضرت عیسیٰ روح اللہ بن کے آئے پر سن لو کلیم اللہ صفی اللہ کلیم اللہ ادھر جناب والا خلیل اللہ ادھر جناب روح اللہ بن کے آن والے پر یاد رکھ لو امام الانبیاء نے فرمایا میرے غلاموں سن لو اللہ نے تواڈے نبی نو ایڈا اعلیٰ شان عطا کیتا ہے ایڈی اعلیٰ ایڈی عظمت والی شان عطا کیتی ہے میرے نبی امام الانبیاء نے اپنا ذکر صحابہ دی محفل وچ خود بیان کیتا فرمایا وانا حبیب اللہ امام الانبیاء علیہ السلام نے فرمایا مینو اللہ نے اپنا حبیب بنا کے کلے آوے میں رب دا محبوب بن کے آیا ہوں میں اللہ دا حبیب بن کے آیا ہوں پتہ چل گیا میلاد النبی دا ذکر کرنا امام الانبیاء دی آمد دا تذکرہ بیان کرنا امام الانبیاء دے آن دے معجزات بیان کرنا اے شرک بدعت نہیں بلکہ محفلاں نو سجاونا حضور دی آمد دیاں محفلاں کرنا ذکر رسول دیاں محفلاں کرنا اور لوکاں نو دس انبیاء دی آمد تے محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم سجاونا صحابہ دی بھی سنت ہے اور حضور نبی پاک علیہ السلام دے امت دے اولیاء کاملین دی سنت ہے اور فائدہ کی ملتا ہے یاد رکھو میں عرض کر جاواں اے تے ایمان والا کو سجائے تے بڑی جزا پائے گا جے کو بے ایمان بھی مصطفیٰ دی آمد تے خوشی کرے نا اللہ انہوں بھی انعام تو محروم نہیں رکھ دا میں بخاری جو وہاں نا خصائص کبریٰ پڑھ لو سیرت دیاں کتاباں پڑھو دیگر کتب درجنہ کتاباں جو میں حدیث وہاں نا نبی کریم امام الانبیاء علیہ السلام جدو دنیا دے تشریف لے آئے نا ابو لہب دے کارسی نکرانی سویبہ کی نام سی جناب سویبہ او نے کہ جنہ جویں سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ نے تیرے تے میرے نبی نو دودھ پلایا ہے نا ایویں حضرت سویبہ نے بھی مصطفیٰ جان رحمت نو دودھ پلائے یہ او پاگاں والی بی بی دا نام ہے ابو لہب دے کار نکرانی غلامہ کم کاج کرنے جدو امام الانبیاء تشریف لے آئے نا ادھر امام الانبیاء تشریف لے جی میں تسی تے میں ہونا نے چن چڑھیا آیا میں نا دے لال دا چن چڑھیا اے چن چڑھیا آمنہ دے لال دا کوئی نہیں ہو سونا سونے دے نال دا کوئی نہیں ہو سونا
آسی کوئی نہیں ہو سونا سونے دے. آؤ میں عرض کروں ابو لہب دا ویڑا. ابو لہب کڈا پکا کافر ہے جدی مذمت اللہ نے قرآن دی پوری سورت نازل فرمائی سورہ لہب. اس بے ایمان نے امام الانبیاء نو کی آکھیا سی بکواس ہے بکی آکھن لگا ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرا ہاتھ ٹوٹ جائے نعوذ باللہ نقل کفر کفر نہ باشا. اے بے ایمان چول ٹبر اج دا نہیں یہ شروع تو لے کے مصطفیٰ دا ویری امام الانبیاء دا بھی ویری ہے تے جڑے مدینے دے تاجدار دے گن گاؤن انہاں دے بھی ویری نے. اج تو نہیں بلے دا بلہ نہ ہے متھے پھلی ضرور ہوندی ہے کدی چاچے تایاں وال بندہ ٹوری جاندا ہے پیو وال رشتہ ٹوٹدا نہیں پیو وال منتقل ہوندا ہی رہندا ہے بیٹا پوتا اگے جناب پڑ پوتا اس طرح چل دی آندی گیم. ابو لہب جدو حضور نے آکھیا نا معاذ اللہ اللہ نے فرمایا سونیا تو جواب نہیں دینا تو آکھے گا نا ایک ویلا ہونا ہے مولویاں رولا پا دینا کھورو کٹ کٹ برا پولے کر دینے نے نالے کلمہ تیرا پڑھن گے نالے آکھن گے نہیں ضعیف ہے اے ضعیف ہے ضعیف ہے آکھن گے ضعیف ہے حدیث. اس واسطے سونے جڑا میں بیان کرن لگا نا وہ بن جانا ہے قرآن تے زبان تیری ہونی ہے جڑا اینو ضعیف آکھے گا کم از کم بے ایمان ہو کے تے مرے گا. اللہ نے کی فرمایا رب نے فرمایا مدینے دے الاڑیا تو نہیں جواب دینا اے ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والیا تیرا رب تیری نمو سے رسالت دا پیرا تیرا رب دیندا ہے. سونے نے تیری بارگاہ دے اندر گستاخی بکی ہے. رب فرماندا ہے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب. اللہ کریم نے پوری سورہ مزمت دے اندر بیان کر دیتی فرمایا بے ایمانہ تیرے دوویں ٹوٹ جان. آج آندھے نہیں کسی نے بدعا نہیں دینی چاہی دی میں کہا رب دین دے رب دین دے. اللہ فرمایا نبی دیا گستاخا تیرے دوویں ٹوٹن تیرا مال برباد ہو جائے تیری بڈی نو مونج دی رسیدہ پھا ہے جڑی بالن چوکے لے آندھی ہے تیرا مال برباد ہوئے. اللہ اکبر. اینیاں اللہ کریم نے مذمت دے وچ بیان فرمائیاں اینیاں باتاں. اے ابو لہب سویبہ کار نکرانی غلامہ ہے. امام الانبیاء دا ظہور ہو گیا سرکار آ گئے جڑے لے آ گئے نا حضور کہ ابو لہب نے بھیجیا کم کوئی جا سویبہ بازاروں سودا لے آیا یا کسے کم بھیجیا مقدر چنگے ہون تے گل انج بندی ہے جناب سویبہ رضی اللہ تعالیٰ عنہا آپ اسے محلے آ گئیاں جڑے محلے چ تیرے تے میرے نبی امام الانبیاء دا گھر سی. جناب سویبہ رضی اللہ تعالیٰ نہ جدو پہنچیاں جناب اس بازار دے اندر جڑے بازار دے اندر امام الانبیاء دا گھر مبارک ہے کا شان ہے مصطفیٰ ہے ویکھیا تے بہاراں تے رونقاں ہر پاسے خوشبوواں دے ہلے نے. جناب سویبہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں فرمایا کی وجہ ہے ایتھے لوگاں دا جمع غفیر اس مقام تے رونقاں تے بہاراں کیوں لگیاں ہویاں نے. کہن والے نے کہا تانوں نہیں پتا کیا نہیں سانوں نہیں پتا آکھیا جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے کار اللہ وحدہ لا شریک نے چن نالوں سونا بیٹا عطا کیتا ہے. جناب عبداللہ رضی اللہ عنہ دا بیٹا جناب عبد المطلب رضی اللہ عنہ دے کار پوتا اللہ نے عطا کیتا وے. حضرت عبداللہ دے کار بیٹا آیا وے. اللہ اکبر. جناب سویبہ رضی اللہ عنہ آپ نو جڑے لے پتا چلے آوے آپ اگے نہیں گئیاں آپ پیچھے مڑ گئیاں نے جا کے ان لگیاں وے سردارہ مبارک ہو بھی میرے رب نے تینوں پتیجا عطا فرمایا ہے تیرے گھر پتیجا عطا کیتا ہے رب نے. اے جناب عبداللہ تیرے پرہ مرحوم دے گھر اللہ نے بیٹا دیتا ہی اے بڑا سونا ہی بڑا سونا بڑا آلائی بڑے حسن و جمال والائی. اس ویلے جناب حضرت جناب سویبہ رضی اللہ تعالیٰ عنہ نے خوشخبری سنائی. ابو لہب جناب خوشی دے اندر جھوم اٹھیا. خوشی نبی سمجھ کے نہیں کی تھی پتیجا جان کے خوشی پیا کر داوے. آؤ کتابوں میں میں پیش کرنا وخاؤں دی ذمہ داری انج کر کے اپنی انگلی اٹھا کے کہندا ہے اے سویبہ مینوں پتیجے دی خوشی سناؤن والی ہے پتیجے دی خوشخبری سنان والی ہے. جا میں تینوں آزاد کیتا
جا میں تینوں آزاد کیتا ہے. جس ویلے سویبہ نو آزاد کس وجہ نال کیتا، کس وجہ نال کیتا، اور جناب سویبہ رضی اللہ تعالیٰ عنہ بھی آندیاں ہون گیاں اس وجہ نال آزادی مل گئی ہے. آ گیا نبیاں، آ گیا نبیاں. کوئی عالم تخیلات دی اندر پوچھے جناب سویبہ رضی اللہ عنہ نو تانوں کیویں آزادی ملی، کس وجہ دے نال تانوں غلامی تو آزاد کیتا گیا؟ آپ فرمان گیاں چپ کر جا تینوں نہیں پتہ. آ گیا نبیاں دا لاڑا، آ گیا نبی، آ گیا دکھیاں دے دل دا سہارا. آ گیا دکھیاں دے نبیاں دا لاڑا. عزیزان گرامی جناب سویبہ رضی اللہ عنہ نو جس ویلے ابو لہب نے غلامی تو آزادی دیتی، جناب سویبہ رضی اللہ تعالیٰ نے کس وجہ نال آزادی دیتی ہے؟ آکھیا میرے بھرا مرحوم دے کر بیٹے دی خوشخبری سنان والی ہے، جا سویبہ تینوں میں آزاد کرنا ہوں. جناب سویبہ آزاد ہو گئیاں. ہن ابو لہب جڑے ویلے مر گیا بخاری اٹھا کے ویکھو، خصائص کبریٰ امام سیوطی رحمت اللہ علیہ دی پڑھ کے ویکھو، دیگر کتاباں اندر حدیث میں وکھاؤنا وا. جس ویلے امام الانبیاء علیہ السلام دے غلاموں ابو لہب مر گیا. ابو لہب دے مرن تو بعد کی ویکھیا؟ ابو لہب نو کسے نے خواب دی اندر ویکھیا وے. ابو لہب نو پوچھیا سنا ابو لہب تیرے نال اللہ نے کی سلوک کیتا وے؟ اوے تو بڑیاں بکواس کرن والا، نبی دی شان وچ گستاخیاں کرن والا سی، دس تیرے نال اللہ نے سلوک کی کیتا وے؟ آکھن لگا بڑا برا حال ہے، جدوں دا مریا وا سکھ دا ساہ نہیں ملیا، پر یاد رکھ لو جدو سوار دا دن آندا ہے، جدو پیر دا دن آندا وے، میری انگلی جس انگلی دے نال سویبہ نو آزاد کیتا سی اس انگلی نو منہ وچ رکھنا وا، ایک مٹھا جہا شربت مینوں مل جاندا وے، جدو میں او پی لینا وا میرے عذاب وچ کمی آ جاندی ہے، مینوں سکون مل جاندا ہے، مینوں راحت مل جاندی ہے. میں پوچھنا وا ابو لہب بیٹا پکا کافر جڑا نبی سمجھ کے نہیں پتیجا سمجھ کے خوشی کرے، اللہ قبر وچ انعام دیندا پیا وے. جڑا نبیاں دا امام سمجھ کے امتی خوشی کرے او تو انعام اللہ کنا عطا فرمائے، انہوں اللہ انعام کنا عطا کرے گا. ادھر کافر بے ایمان ہے جن نے نبی پاک امام الانبیاء دی گستاخی کی تھی، جدی مذمت چ قرآن دی پوری صورت اللہ نازل کرے، او مر جاوے، مرن تو بعد اللہ کریم انہوں انعام دے رہے آوے. کس وجہ دے نال اے شربت کس وجہ نال ملدا ہے؟ اے جناب تسکین کس وجہ نال ملی؟ راحت کس وجہ نال ملی؟ سکون کس وجہ نال ملیا؟ ایک کوئی گل ہے، او ابو لہب نے نبی نہیں پتیجا سمجھ کے خوشی کی دیئے. اور علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ پڑھ کے ویکھو اور دیگر جناب والا محدثین نے ایدی شرح آکھیا جے پکے کافر نو خوشی کرن تے قبر وچ اجر مل سکدا وے، قبر وچ انعام مل سکدا وے، تے جڑا امام الانبیاء تے درود و سلام پڑھ کے نبی دیاں محفلاں سجاوے، جڑا امام الانبیاء دیاں محفلاں سجاوے تے
جڑا حضور دی آمد تے محفلاں سجا کے امام الانبیاء دا ذکر کرے، امام الانبیاء دے ذکر دی بدم سجاوے اور امام الانبیاء دا تذکرہ بیان کرے، سچا ایمان والا امام الانبیاء دی عظمت بیان کرے، اگر ابو لہب نو قبر دے وچ امام الانبیاء نو بھتیجا جان کے خوشی کرن تے انعام مل سکدا ہے تے مصطفیٰ نو آخری نبی منن والے امتی نو میلاد مناؤن والے نو بھی اللہ قبر وچ انعام عطا کر سکدا ہے، قبر وچ انعام عطا کر سکدا ہے۔ پتہ چلیا اگر ابو لہب کرے تے انہوں محروم نہیں رکھیا جاندا، تو نبی پاک دا کلمہ پڑھ کے مصطفیٰ دا ذکر کرے گا، او ذکر جنہوں ورفعنا لک ذکرک اللہ نے فرمایا، ورفعنا لک ذکرک۔